الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كم من فئة قليلة غلبت فئة كثيرة بإذن الله والله مع الصابرين. آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين. قال الله تبارك وتعالى أعز وجل في شان حبيبه صلى الله عليه وآله وسلم مخبرا وحاكما وعامرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. عقیدت اور محبت نال سارے حضرات درود شریف پڑھیے. رسول اللہ وعلا آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلا آلک واصحابک یا نعمت اللہ. الصلاة والسلام وعلى آلك وصحابك يا نعمة الله والصلاة والسلام عليك يا رحمة للعالمين وعلى آلك وصحابك يا شفيع المذنبين. الف اللہ چمبے دی بوٹی میرے مرشد من وچ نفی اسبات دا پانی ملے ہر رگے ہر جائی ہو اندر بوٹی اے مشک مچایا جان پھلتے آئی ہو جیوے مرشد کامل باہو جیوے مرشد مرشد اللہ ضرور بولے گا جیوے مرشد کامل باہو جی جیوے مرشد کامل باہو جے بوٹی
لائی ہو اے تن میرا چشمہ ہووے تے میں مرشد ویکھنا رجاں لکھ لکھ چشمہ ہک کھولا ہک کجاں اتنا ڈٹھیا کہ مینوں سب مرشد دا دیدار ہے باہو جی مرشد دا دیدار ہے باہو مینوں لکھ کروڑاں حجاں تعالیٰ دی حمد و ثنا تو بعد آقا نامدار مدنی تاجدار محبوب پروردگار شب اسراد دلہا سید الانبیاء امام الانبیاء خطیب الانبیاء سرتاج الانبیاء جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وبارک وسلم دی بارگاہ مقدسہ دے اندر درود و سلام دا نظرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد گرامی منزلت واجب و تعظیم مسلمان دوستو بزرگو بھائیو، میں تھوڑے سامنے قرآن مجید فرقان حمید دے چند الفاظ تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے۔ دعا ہے اللہ حق بیانی دی توفیق عطا فرمائے۔ حضرات گرامی، میں جمعۃ المبارک دی اس نشست دے اندر پہلے حضرت سیدنا یوسف علی نبینا و علیہ السلام آپ دا ذکر پاک توانو سنا چکے ہیں۔ حضرت سیدنا موسیٰ کلیم اللہ علیہ السلام آپ دا بھی ذکر پاک کچھ جمعہ جناب نے سنا ہے۔ حضرت سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام آپ دا بھی ذکر پاک سنا چکے ہیں۔ کچھ دوست احباب دی فرمائش سی کہ قرآن پاک دے وچوں کسی ہور اللہ دے نبی دا بھی ذکر کیتا جائے، تو میں آج دے اس جمعۃ المبارک دے اندر اللہ دے جلیل القدر نبی حضرت سیدنا داؤد علی نبینا و علیہ السلام دا ذکر پاک کرانگا۔ اللہ تعالیٰ حق بیانی دی توفیق عطا فرمائے۔ کہ بلا قاری صاحب اگے تشریف لے ہو جناب، آجو اے اگلے پاسو دیو کہ آگے آجو۔ اچھا اگر جنہیں کو بیٹھے نے ٹھیک نے بس ہو جانی زیادہ۔ حضرات گرامی،
اگر اسی وعلیکم السلام ورحمۃ اللہ قرآن پاک دی تفاسیر دا مطالعہ کریے، کتب تواریخ اور کتب سیر دا مطالعہ کریے تو پتہ چل رہا ہے بنی اسرائیل دے اندر جدوں کسے نو بادشاہ بنانا ہوندا سی تے او بادشاہ اللہ دے نبی بنا دے سن، کسے دا انتخاب کرتے سن تو اللہ دے نبی کرتے سن۔ حضرت سیدنا موسیٰ کلیم اللہ علیہ السلام دے وصال فرما جانے تو بعد پے در پے انبیاء کرام آندے رہے، تشریف لے جاندے رہے۔ ایک ویلہ ایسا آیا جدو بنی اسرائیل والیاں نے نافرمانی کرنی شروع کی تھی اپنے خالق اور مالک دی، تو اس دور دے اندر ایک کافران دا بادشاہ سی جدا نام سی جالوت، جیم الف لام واو اور تا، جالوت۔ اگر قرآن پاک پڑھیے دوسرے سپارے دے اندر اس دا ذکر موجود ہے جالوت بادشاہ دا۔ یہ کافر بادشاہ سی اور ظالم سی۔ اس بادشاہ نے کیتا کی کہ بنی اسرائیل والیاں مارنا شروع کیتا اور بہت زیادہ ماریا، حتیٰ کہ بنی اسرائیل والیاں دے کول ایک تابوت سی جنہوں تابوت سکینہ کیا جاندہ سی۔ انشاءاللہ کسی جمعے تے تفصیل نہ عرض کروں گا تابوت سکینہ کی سی، لیکن اختصاراً عرض کر دینا۔ تابوت سکینہ دے اندر حضرت موسیٰ علیہ السلام اور حضرت ہارون علیہ السلام اور انہاں دی اولاد دیاں کچھ چیزاں سن اس دے اندر، تبرکات اس دے اندر سن۔ جدوں بنی اسرائیل نے نافرمانی کی تھی اپنے مالک اور خالق دی، او جالوت بادشاہ اس نے انہاں دے اتے آکے اٹیک کیتا، انہاں نو ماریا۔ او جڑا تابوت سی نا تابوت سکینہ، جدو بنی اسرائیل کسے کافران لڑائی کر دے سن تے اس تابوت نو چوک کے لشکر اپنے اگے اگے لے کے چل دا سی۔ اگے دشمنہ دی فوج ہوندی سی، ادھر اے بنی اسرائیل والے اینا جا کے سب تو انج اگے رکھنا تے تابوت اگے رکھ کے تے انج ہاتھ اٹھا کے کہنا یا اللہ اے او تابوت ہے جیدے وچ تیرے نبیاں دیاں چیزاں پئیاں نے، یا اللہ اس تابوت دے صدقے چ یا اللہ سانو کافراں تے فتح عطا فرما چھڑ۔ تو اللہ پاک انہاں تے کرم فرماندا سی، فتح نصیب ہو جاندی سی۔ جدوں انہاں دیاں نافرمانیاں حد تو تجاوز کر گئیاں، پھر مالک تے مالک ہی ہے نا۔ اسی اگر مسلمان بھی اج ویکھیے ہر پاس اس مسلمانوں نو مار پیندی پئی، او دی وجہ کی ہے؟ او دی صرف ایک کوئی وجہ ہے کہ اسا مصطفیٰ کریم علیہ السلام دے دین نال وفا نہیں کر دے۔ اس وجہ تو پوری دنیا دے اندر مسلمانوں نو مار پیر رہی۔ اچھا جدوں انہوں نے نافرمانی شروع کی تھی، وہ جڑا تابوت سی نا تابوت سکینہ، وہ جالوت بادشاہ نے وہ تابوت انہوں دے کولو کھو لیا، کھو لے کے چلا گیا۔ یہ ان مسلمان ظلم دی یہ جڑے بنی اسرائیل والے سن کلمہ پڑھ دے سن اور یہ ظلم دی چکی بھی جدو پسنا شروع ہوئے نا، پھر ایک ویلہ ایسا آیا جدو انہاں دے وچ اللہ دا نبی بھی بظاہر کوئی نہ رہا تے بادشاہ بھی کوئی نہ رہا، بادشاہ بھی کوئی نہیں تے اللہ دا نبی بھی کوئی نہیں۔ ہون اے بنی اسرائیل والے رب دی بارگاہ چ دعاواں کرن یا اللہ کوئی نبی بھیج دے۔ ویسے گل ہے انہاں جدو ویکھیا نا ہر پاسوں مار پیندی پئی ہے، انہاں جدو بندے تے اوکھا ویلا آوے تے پھر رب دا نبی یاد آوندا ہے۔ انہاں کہا یا اللہ کوئی نبی بھیج دے، یا اللہ نبی بھیج دے۔ خاندان نبوت دی ایک عورت سی، حاملہ سی۔ لوکاں نے جدو دعاواں کیتیاں یا اللہ ایک خاتون ہے جڑی حاملہ ہے خاندان نبوت وچوں ہے، تو یا اللہ یہ حاملہ اسی تیری بارگاہ چ دعا کرنے ہاں، یا اللہ اے دے شکم میں جڑا بچہ ہے یا اللہ
وہ بیٹا ہی ہوئے تاکہ جدو بیٹا ہوئے گا تو وڈا ہو کے یقیناً یا اللہ نبی بنے گا. دعاواں کیتیاں اللہ پاک نے دعا نو قبول فرمایا اور بچے دی ولادت ہی ہوئی. وہ بچہ جوان ہویا اللہ پاک نے انہوں نبی بنا دیتا, نبوت عطا فرمائی اللہ کریم نے. انہاں دا نام حضرت سیدنا اشموئیل, الف شین میم واو حمزہ یا اور لام, یہ دو تلفظ نہ پڑھے جا سکتے. شموئیل بھی پڑھ دینے, اشموئیل بھی پڑھ دینے, اشموئیل بھی پڑھ دینے. حضرت اشموئیل علیہ السلام اللہ دے نبی, کتب تواریخ اور سیر والے لکھے ہے جدو اللہ پاک نے انہاں نو نبوت عطا فرمائی نا, اے لوں پھوٹ دے سن پہ چڑھ دی جوانی. تو اللہ پاک نے جدو نبوت عطا فرمائی لوگ انہاں دے کول آن لگ پہ آ کے کہن تسی اللہ دے نبی ہو, تسی اللہ دے نبی ہو. تے جناب پہلے دوراں دے اندر جڑا بھی نبی ہوندا سی وہ بادشاہ مقرر فرماندا سی. تے حضور ساڈا بھی کوئی بادشاہ مقرر کرو تاکہ فوج ترتیب دے کے تے او جڑا ساڈا تابوت کھسے ہے وہ تابوت بھی سانو مل جائے تے سانو وہ پرانی عزت بھی مل جائے. اللہ دے نبی سیدنا اشموئیل علیہ السلام آپ نے فرمایا اچھا تسی جاؤ میں عرض کراں گا رب دی بارگاہ چ. سبحان اللہ, گوڑیاں تو ہاتھ لا کے ذرا بول سکتے ہو ایک باری. اللہ دے نبی سیدنا اشموئیل علیہ السلام آپ نے اللہ دی بارگاہ چ التجا پیش کیتی ہے, عرض کیتی میرے پروردگار یا اللہ ساری قوم مینوں کہندی پئی ہے اے اللہ دے نبی ساڈا کوئی بادشاہ مقرر فرما دے ہو. عرض کیتی پروردگار عالم یا اللہ قوم والے میرے تو مطالبہ کر دے پہنے آندے پہنے یا اللہ اے اللہ دے نبی یا نبی اللہ ساڈا کوئی بادشاہ مقرر فرما دے ہو. اے پروردگار عالم یا اللہ حکم فرما میں اس قبیلے وچوں اس خاندان وچوں یا اللہ کس بندے نو اپنا اس دور دا بادشاہ بناواں. جدوں عرض کیتی ہے اسی ٹائم جناب جبریل آ گئے, آ کے سلام پیش کیتا. اللہ دے نبی فرمایا جبریل کی پیغام لے کے آیا ہیں. جناب جبریل عرض کر دینے اے اللہ دے نبی پہلی تے گل لے میں رب والوں تہاڈے ول رب دا سلام لے کے آیا ہوں, رب والوں تھوڑے ول سلام لے کے آیا ہوں, نالے خالق تے مالک دا تھوڑے ول پیغام لے کے آیا ہوں. آپ نے فرمایا ہاں بھائی جبریل دس کیڑا پیغام لے کے آیا ہے. پہلی مرتبہ واقعہ سنو گے, عجیب و غریب قرآن پاک دے واقعات اگر پڑھیے بڑے دلچسپ اور ایمان نو تازہ کرنے والے واقعات نے. اے ایمان نو تازگی اور جلا مل دی ہے قرآن پڑھیں. اللہ دے نبی نے فرمایا جبریل کی حکم ہے میرے خالق تے مالک دا. جناب جبریل عرض کر دینے اے اللہ دے نبی میں جنت وچوں اے ایک عصا لے کے آیا, جنت وچوں ایک ڈنڈا لے کے آیا. فرمایا میں تے بادشاہ مقرر کرنا چاہنا ہاں تے کی حکم ہے میرے خالق تے مالک دا. جناب جبریل عرض کر دینے یا نبی اللہ اے میں جنت وچوں ڈنڈا لے کے آیا. فرمایا اس ڈنڈے دا کی کراں. عرض کیتی حضور اے ڈنڈا معمولی نہیں جنت وچوں آیا ہے. انج کرو اے ڈنڈا لے کے اپنی پوری امت دے قد ناپنے شروع فرما چھڑو, اپنی امت دے قد ناپنے شروع کر دیو. جس بندے دا قد اس ڈنڈے دے برابر ہوئے گا اوہی وقت دا بادشاہ بن جائے گا. کدی انج بھی بادشاہ بن دے ویکھے جو فرمایا اے ڈنڈا نہ رکھ کے اس بندے دا قد ناپو, جیدہ قد اس ڈنڈے دے برابر ہوئے گا نا وہ بادشاہ ہے. تے دوسری چیز سرکار بیت المقدس دے اندر جڑے دیوے بال دے نا انہاں دیویاں وچ جڑا تیل پیندا ہے اوتھوں تیل لو تے تیل لے کے ایک شیشی چ پا لو تے رکھ لو کول تے بندیاں دے قد ناپنے شروع کرو. تے سرکار جس بندے دا قد اس ڈنڈے دے برابر ہویا نا تے سرکار اے تیل کول رکھ لینا. جدوں او قد اس ڈنڈے دے برابر ہوئے گا تے او تیل اچ ابالا آ جائے گا, نالے تیل ابلے گا نالے تہاڈی ذات تے درود پڑھنا شروع کر چڑھے گا. وہ تیل تہاڈی ذات تے درود پڑھے گا. تے سرکار اے ڈنڈا لے لو تے ہن قد ناپنے شروع کر دیو. حضرت اشموئیل علیہ السلام نے بندے بلانے شروع کر دیتے, آ جاؤ بھئی آ جاؤ اس محلے والے. حضور کی کرنا, فرمایا بادشاہ نہیں بنانا. سرکار ڈنڈے نال فرمایا مالک دا حکم ہی ایویں میں.
سبحان اللہ بولیے ذرا پیار نہ اللہ دے نبی سیدنا اشمعیل علیہ السلام آپ بندیاں دے قد ناپنے شروع کیتے نے جیڑا بندہ ہوندے آپ ڈنڈا نال لاندے کسے بندے دا قد ڈنڈے دے برابر ہی نہیں آندا روایات ہی چاہندے ایک نوجوان اپنے بڑھے باپ نو نال لے کے آیا اونا دا گدا گم ہو گیا سی اونا دا کھوتا گواچے تے لب دے پھر دینے چار چپیرے پیو آندہ پتر چل جے نہیں لبدا تے پریشانی علی گل کیڑی ہے ساڑھے وچ اللہ دا نبی موجود ہے چل اوتھے چلنے یقیناً ساڑھا کام بن جائے گا گدا گواچیا نہیں لبدا پیا اسی بڑی تلاش کیتی ہے مگر گدا نہیں ملدا تے چل اللہ دے نبی دی بارگاہ وچ چلنے اوتھے جاواں گے تے یقیناً ساڑھا کام بن جائے گا اے باپ تے بیٹا دوویں چل دے جدو اللہ دے نبی دے دروازے تے آئے جہاں دروازے تے آئے کتب تواریخ اور سیر والیاں لکھے آئے جہاں دروازے تے پہنچے او شیشی وچ جڑا تیل پیا سی انہیں ابالے کھانے شروع کر چھڑے تیل ابلنا شروع ہویا دروازے تے دستک ہوئی اللہ دے نبی باہر آئے اللہ دے نبی جدوں باہر آئے فرمایا آؤ بھائی کیویں آئے ہو جناب ساڑھا گدا گواچے لب دے پھر دے سا نہیں پیا لب دا تو آڈی گلی وچو گزر دے سا آندے ہیں اللہ دے نبی کل چلنے ہیں آپ نے فرمایا اچھا گدے دا بھی کچھ کر لینے ہیں فرمایا ٹھہرو آپ اندر گئے لیا کے جدو ڈنڈا نہ رکھیا بالکل برابر ہون اللہ دے نبی دا جملہ سننا ہونا کیا جناب اسی گدا لبن آئے ہیں فرمایا تسی گدا پہ لب دیو ساری قوم توانو پہ لب دیئے ساڑھی پنجابی زبان ہے او جناب تسی گدا لب دے پہ دیو بادشاہ ساری دنیا توانو پہ لب دیئے جناب تسی بادشاہ ہو انہوں نے کہا سرکار میں بکریاں چارن والا بندہ ہی کروا دے میں ماشکی تو سرکار میں بادشاہ فرمایا ہاں تو بادشاہ ہے سرکار میں کیویں بادشاہ اللہ دے نبی نے جڑا جملہ فرمایا اللہ اکبر سبحان اللہ بولو گے اللہ دے نبی سیدنا اشمعیل علیہ السلام آپ نے فرمایا تسی وقت دے بادشاہ ہو تسی بنی اسرائیل دے بادشاہ ہو میں اللہ دا نبی ہوں اے ڈنڈا جنت وچوں آیا سی جناب جبریل نے آکے کیا سی جدا قد اس ڈنڈے دے برابر ہوئے گا او وقت دا بادشاہ ہوئے گا فرمایا تیرا قد اے دے بالکل برابر ہے اے ویق شیشی وچ جڑا تیل پیا سی او ابالے کھا رہا ہے نالے اے تیل میری ذات دے درود پیا پڑھدا ہے حضرت اشمعیل علیہ السلام آپ نے فرمایا تسی وقت دے بادشاہ ہو اللہ دے نبی نے لوکاں وچ اعلان کیتا جیڑا اعلان اللہ دے نبی نے کیتا اللہ نے اس نو قرآن وچ درج فرما چھڑیا ہے اللہ دے نبی نے جڑی گل ارشاد فرمائی اللہ فرماندا ہے وقال لهم نبيهم ان اللہ قد بعث لكم طالوت ملکا وقال لهم نبیہم ان سے ان کے نبی نے کہا ان اللہ قد بعث لکم طالوت ملکا اللہ دے نبی نے فرمایا او میری قوم تحقیق اس طالوت نو اللہ نے تہاڈا بادشاہ مقرر فرما چھڑے آئے اللہ نے اللہ حق چاہے اللہ دے نبی نے جو تو فرمایا نا بھئی اے تو اڑا بادشاہ ہے تو قوم والے پتہ کیا اندھنے جیڑی گل قوم والے کیتی اللہ نے اس گل نے بھی قرآن اچھ لکھیا دوسرا سپارہ ہے بولیے ذرا پیارنا سبحان اللہ قوم والے بولے کیا اندھنے قالو انا یکون لہو الملک علینا ونحن احق بالملک من آندھے نے جناب ایسا ڈا بادشاہ انا یکون لہ الملک علینا اس بندے نو ساڑھے تے حکومت کرن دی جناب کیویں طاقت ہو سکتی ایدہ حق کی ہے
وَنَحْنُ أَحَقُّ بِالْمُلْكِ مِنْهُ سرکار ساڈا کہ چوکھا ہے دے نالوں کیوں انہاں اگلی گل کی تھی آندے نے جناب دی وجہ ہے وَلَمْ يُؤْتَ سَاعَةً مِّنَ الْمَالِ بنی اسرائیلیاں دی سوچ ویکھو اونا کیا جناب بادشاہ کیویں ہو سکدا ہے کیونکہ اے دے کول مال ہی کوئی نہیں ذرا سوچو ہاں اس دور دے بنی اسرائیل دی سوچ تے ساڈے اس معاشرے دی سوچ کتنا کو فرق ہے اسی بھی آنے ہاں شراب رج کے پیندا ہوئے ووٹ اینو ہی دینے نے کیوں جی ساڈی برادری دا کھاندا پیندا جو ہے بنی اسرائیل والے آندے نے جناب اے دے کول مال کوئی نہیں اللہ دے نبی نے جڑا جملہ ارشاد فرمایا آپ نے فرمایا سنو قال ان اللہ اصطفاہ علیکم وزادہ بسطة في العلم والجسم والله يؤتي ملكه من يشاء والله واسع عليم اللہ دے نبی نے فرمایا اے میری قوم والے ہو تسی آندے پے ہو اے دے کول مال کوئی نہیں اے دے کول پیسہ کوئی نہیں اے جاگیردار نہیں اے دے کول مربے نہیں بینک بیلنس نہیں فرمایا منیا اے دے کول پیسے نہیں پر گلے وے ان اللہ اصطفاہ علیکم فرمایا گلے وے اے او بندہ ہے اللہ نے انہوں چون لیا ہے انہوں اللہ نے چون لیا ہے وجہ کی یہ فرمایا وجہ اے وے وزادہو بسطتاً فی العلم والجسم فرمایا کی ہویا جے اے دے کل پیسے نہیں پر اللہ نے انہوں علم بھی دیتا ہے تے سونا جسم بھی عطا فرمایا پتہ لگیا بادشاہت کرن دی پہلی دلیل ہے کہ وہ پڑھیا بھی ہوئے وہ دے کل کو دین دا علم بھی ہوئے سبحان اللہ تے بول دے ہونا بولے آجے فرمایا پہلی چیز ہے وَزَادَهُ بَسْطَةً فِي الْعِلْمِ وَالْجِسْمِ فرمایا اے دے کل علم بھی ہے اے دے کل خوبصورت جسم بھی ہے طاقتور جنا بھی ہے فرمایا وَاللَّهُ يُؤْتِي مُلْكَهُ مَنْ يَشَاءُ فرمایا اللہ دی مرضی ہے جنہوں چاہے ملک عطا فرما چاہتا ہے اللہ دی عطا ہے نا کیوں جی ہے کہ نہیں اللہ دی عطا قرآن پڑھا بولیے ذرا پیار نہ سبحان اللہ بولیے کوئی سسی کنو ہیران جا نہیں اللہ دا قرآن ہے سارے ہاتھ چوک کے بولیے ذرا سبحان اللہ اللہ کریم نے فرمایا قُلِ اللَّهُمَّ مَالِكَ الْمُلْكِ تُؤْتِي الْمُلْكَ مَنْ تَشَاءُ وَتَنْزِعُ الْمُلْكَ مِمَّنْ تَشَاءُ وَتُعِزُّ مَنْ تَشَاءُ وَتُذِلُّ مَنْ تَشَاءُ بِيَدِكَ الْخَيْرُ فرمائے اللہ دی شان ہے جنہوں چاہے ملک عطا فرمائے جدے تو چاہے ملک کھولوے جنہوں چاہے عزت دے وے جنہوں چاہے ذلت دے وے یہ اللہ دی مرضی اللہ دے نبی نے فرمایا اے تھوڑا بادشاہ ہے قوم والے آندے نے جناب چلو تھوڑی گل من لینے ہاں پر اے دسو اے دی بادشاہت دی کوئی نشانی اے دی کوئی نشانی دسو اللہ دے نبی نے فرمایا سنو اے دی نشانی ہے وے وَقَالَ لَهُمْ نَبِيُّهُمْ قرآن سن کے تے بولنا چاہیے نا سبحان اللہ وَقَالَ لَهُمْ نَبِيُّهُمْ إِنَّ آيَةَ مُلْكِهِ أَن يَأْتِيَكُمُ التَّابُوتُ فِيهِ سَكِينَةٌ مِّن رَّبِّكُمْ وَبَقِيَّةٌ مِّمَّا تَرَكَ آلُ مُوسَى وَآلُ هَارُونَ تَحْمِلُهُ الْمَلَائِكَةُ إِنَّ فِي ذَلِكَ لَآيَةٌ لَكُمْ إِن كُنتُم مُؤْمِنِينَ اللہ دے نبی نے فرمایا سنو
اے دے بادشاہ دی دلیل پوچھی جے نا اے بادشاہ تے دی کوئی نشانی دسو فرمایا سنو وقال لهم نبیہم ان سے ان کے نبی نے فرمایا ان آیت ملک ہی اے دے ملک دی دلیل تے نشانی ہے وے ان یاتیاکم التابوت فیہ سکینۃ من ربکم فرمایا اے دی بادشاہت دی دلیل ہے وے کہ او جڑا تواڈے کولو تابوت کھسے ہے او واپس آئے گا وہ واپس آئے گا وہ تابوت کی ہے فرمایا فیہ سکینۃ من ربکم فرمایا او دے وچ تواڈے رب والوں تواڈے واسطے سکون ہوئے گا سبحان اللہ بولو گے ذرا پیار دے نال اچھا جی میں ایک چھوٹا جا بس اشارہ دے جاواں تفصیل نہیں اشارہ دے دیا مفتی احمد یار خان نعیمی رحمت اللہ تعالیٰ علیہ نے تفسیر نعیمی دے اندر آپ نے لکھیا فرماندے نے حضرت موسیٰ علیہ السلام دا عصا مبارک دے وچ سی حضرت سیدنا موسیٰ علیہ السلام دے نالین شریف دے وچ سن حضرت ہارون علیہ السلام دیا کوئی چیزاں سن دیگر انبیاء دے کچھ چیزاں سن اور اس صندوق دے وچ اللہ دی طرفوں نبیاں دیاں تصویران دا ایک ایلبم بھی سی انبیاء دی اللہ دی طرف اور مفسرین نے لکھیا فرمایا اے تابوت جڑا سی نا حضرت آدم علیہ السلام دے کول آیا سی اللہ نے جنت وچوں اتاریا سی اے پھر نبیاں دے کول چلدا بنی اسرائیل تک آیا ہن لطف والی گل سناواں ایتھے انبیاء دیاں تصویراں آدم علیہ السلام تو لے کے میرے کریم نبی اور معاف رکھنا یہ تصویر کسی پینٹر نہیں سی بنائی اللہ دی طرفوں بنیاں ہوئی ہیں حضرت آدم علیہ السلام تو لے کے کریم آقا علیہ السلام تک ہر نبی دی تصویر پر علماء نے ایک بات بڑی مدد لکھی فرماندے نے ہر نبی دی کلے کلے دی تصویر سی پر جدوں میرے نبی دی تصویر دیواری آئی ہے اس تصویر اچ میرے آقا اگے کھلو کے نماز پڑھا رہے ہیں حضور دے یار پیچھے کھلو کے نماز پہ پڑھ دے ہیں حضور دے پیچھے کھڑے آئیں کہ نماز پڑھ دینے اللہ دی نبی فرمایا ہر میں اس بادشاہ دی بادشاہی دی دلیلے وے او تابوت تھوڑے کل واپس آئے گا انہوں میں گل جلدی جلدی لے کے جانا چاہنا آگے روایات ہی چاہنے اللہ دے نبی حضرت اشمعیل علیہ السلام نے فرمایا ہر میں تابوت تھوڑے کل آئے گا او جڑے لوگ قوم عمالقہ والے جالوت بادشاہ دی پارٹی او تابوت چک کے لے گئے انہاں ظالمہ جا کے کی کیتا کچھ عرصہ تے کسے کمرے وچ ڈک انہوں رکھیا پھر انہاں ظالمہ کیتا کی انہاں تابوت چک کے روڑی تے رکھ دیتا تے اعلان کیتا جس بندے نے پیشاب کرنا ہوئے اس تابوت دے کول آ کے کرے جدوں ظالمہ نے اے پروگرام بنایا ہے میں کیا ہو ہی نہیں سکدا ہوئے کافر تے نبی دی برکت والی چیز دا حیا کر جائے ہو ہی نہیں سکدا ہووے کافر تے پھر برکت علی چیز دا حیا کرے میں جملہ بولنا دیکھنا کیڑا توجہ نال سمجھدا ہے وہ میں کیا ہووے کافر کہ نبی دے نالین دا حیا کرے اے کتھے لکھیا ہوئے ہووے کافر تے نبی دے عصا دا حیا کرے اے کدی ہو ہی نہیں سکدا انہاں ظالمہ کیتا کی کتھے تابوت پیا انہاں ظالمہ آ کے پیشاب کرنا شروع کیتا پر جدو اللہ والو گرفت آئی ہے جیڑا آ کے پیشاب کر دے انہوں بواسیر دی بیماری لگ جاندی بواسیر دی بیماری جدو 2-3 پنڈ پھڑے گئے ایسے بیماری انہاں کیا جدن دے تھے پیشاب کرن لگے او بھی محلہ گیا او بھی محلہ گیا او بھی پنڈ سارے گرک ہو گئے انہاں کیا ایدے تو جان چھڑاؤ انہاں کیا کریے کی انہاں کیا انج کرو ایک بیل گاڑی لو او دے اتے رکھو اس بیل گاڑی نو پنڈوں بار کڑ کے ٹگیاں نو مارو سوٹے آپے نس جانگے ساڑھے کلوں ٹر جانگے ادھر اللہ دے نبی نے فرمایا سی اے دی بادشاہت دی دلیل وے ان یاتیکم التابوت فیہ سکینۃ من ربکم تے فرمایا اے دی دلیل وے کہ او جڑا تابوت تھوڑے کولوں کھسے آیا ہے او تھوڑے کول واپس آئے گا کیویں آئے گا تحملہ الملائکہ فرشتے چک کے لے کے آن گے جدوں نہ پنڈوں کڈیا اللہ فرمایا چلو فرشتے ہو
گل میرے نبی دی زبانی چوں نکلی ہے جدوں آئے فرشتے آ گئے تابوت چکیا لیا کے حضرت طالوت دے مکان تے رکھ دیتا اللہ دے نبی تک اطلاع پہنچی ہے جناب تابوت آ گیا ہے اللہ دے نبی نے فرمایا او بنی اسرائیل لیو ہون پکی گل ہو گئی جے تو ہاڈا بادشاہ اے جناب طالوت ہے توئیں نال پنجابی جڑے اسی اردو چ پڑھنے توئیں نال توئیں الف لام واو اور تا طالوت کافراں دا جڑا بادشاہ سی او دا نام سی جالوت اللہ دے نبی اسماعیل علیہ السلام نے فرمایا بھی تہاڈا بادشاہ ہے جدوں جناب طالوت بادشاہ بن گئے قوم والے کہندے نے جناب قوم عمالقہ نے سانو بڑا تنگ کیتا ہے تو سرکار ہن چپ تے نہیں بہنا ہن تسی بن گئے ہو ساڈے بادشاہ تو سرکار ہن سوچو کی کرنا انہاں دے نال جناب طالوت نے فرمایا لشکر تیار کرنا اور کی کرنا ہے اور اساں کیڑا کافراں دے مندر بنانے نے 1400 سال دی تاریخ دے اندر کوئی ایک مسلمان بادشاہ بکھاؤ جنہ کافران دے مندر بنائے ہون اور اسی جیسے نبی دا کلمہ پڑھنے ہونا تے مولا علی نو پیجھے اسی علی جا جتھے بتخانہ ہے ٹایا نہ ریاست مدینہ دا لے کے تے کام کریں ہندوان والے جچ دا نہیں مسلمانہ دے بادشاہ نو کام اوہی کر جس کام میں اللہ بھی راضی ہوئے اللہ دا مصطفیٰ رسول بھی راضی ہو آپ نے فرمایا کرنا کی ہے جنگ کرنی ہے نہ لاہور کی کرنا ہے جناب طالوت جدوں آپ نے حکم فرمایا نا انہاں کیا جی فوج بھرتی شروع کرو فرمایا فوج ضرور بنانی ہے پر جیڑی فوج میں تیار کرنی ہے پہلا او دے قوائف سن لو کہ میں نے فوجی کیویں دا چاہیے جی جناب دسو فرمایا جیڑا مکان بنا رہے ہیں مینوں وہ فوجی نہیں چاہیے وہ گھر بیٹھ کے مکان ہی بنائے تے جدا نواں بیاہ ہویا مینوں اودی بھی ضرورت نہیں وہ گھر ہی رہے تے جیڑا کوئی دکاناں شکاناں تے کم کردا وہ بھی گھر ہی رہے مینوں اودی بھی ضرورت نہیں کہ تانوں کیڑی ضرورت ہے فرمایا مینوں اودی ضرورت ہے جدا اگا پیچھا کوئی نہ ہوئے جڑا صرف کفن بردوش ہو کے نکلے جناب اسی تیار ہیں لو جی بھرتی شروع ہو گئی ایک بندہ دوسرا تیسرا چوتھا پنجواں 100 1000 2000 3000 مفسرین نے لکھیا جدو فوج دے اندر بھرتی شروع ہوئی 1000 2000 3000 5000 نہیں بلکہ 3,80,313 فوجی 3,80,313 فوجی جدو بھرتی ہو گئے بادشاہ نے اعلان کیتا آکھیا سنو میرے فوجیو اسی جنگ کرنے واسطے جا رہے ہیں کافراں دے نال میں تھوڑا بادشاہ اعلان کرنا وا فوجیاں نو مارن دی گل ہی نہیں جیڑا کافراں دے بادشاہ طالوت جالوت نو مارے گا کافراں دے بادشاہ جالوت نو جیڑا فوجی بھی میرا مارے میں اعلان کرنا میں انہوں اپنی بیٹی دا رشتہ بھی دیاں گا ادھی سلطنت بھی عطا کر چھڑاں گا ادھی سلطنت بھی دیاں گا تے اپنی بیٹی دا رشتہ بھی دیاں گا فوجی خوش ہو گئے انہاں کیا اتنا بڑا عہدہ نالے بادشاہ دی بیٹی نالے ادھی سلطنت جناب ٹھیک ہے سی تیار فوجی بھرتی جدوں جان واسطے تیار ہوئے لشکر ٹریا ہے ایک نوجوان بولیے ذرا سبحان اللہ ایک نوجوان بکریاں دا اجڑ چار دا پیا ہے بکریاں دا اجڑ پیا چار دے بکریاں چار دیاں اچانک کو دے کناں وچ آواز آئی کسے پکار کے آکھیا اے اللہ دیا بندیا تو ایتھے بکریاں چار دا پیا ہے جا مسلمانہ دا لشکر جا رہے آدھا میں کی جلین جانا ہے ہاتھ پہ ربانی نے پکار کے آکھیا پوچھئے کی لین جانا ہے تو ہی تے جالوت نو قتل کرنا ہے تو ہی تے جا کے جالوت بادشاہ نو قتل کرنے ادھی سلطنت تینوں ہی تے بادشاہ نے عطا کرنی ہے اس نوجوان آکھیا میرا دل تے کر دے گل سن کے میں جاواں پر اے میرے کول بکریاں نے ادا کی کراں ہاتھ پھر ربانی نے پکار کے آکھیا بکریاں نو ایتھے ہی چھڈ کدے آسرے تے چھڈاں اللہ دے آسرے تے چھڈ کے ٹر جا لو جی اس نوجوان نے بکریاں اوتھے اللہ دے آسرے تے چھڈیاں
تے ٹر پیا لشکر وال. جو ہی ٹریا نا ایک قدم دوسرا قدم جہاں تیسرا قدم چکیا ہے سامنے ایک پتھر پہ ہے. پتھر وچوں آواز آئی مینوں چک لے. بولیے بولیے ذرا سبحان اللہ. پتھر بولیا مینوں چک لے. اس جوان نے انج نظر ماری کیڑا مینوں آواز دین والا. جدو غور نہ ویکھیا سامنے پتھر ہے. پتھر بول کے آندا مینوں اٹھا لے. فرمایا تینوں کیوں چکاں تیرے چ کی خصوصیت ہے؟ پتھر بول کے آندا میرے وچ خصوصیت ہے وے کہ میں اللہ دے نبی سیدنا ابراہیم دے ہتھاں وچ آیا سا کہ میرے نال ابراہیم علیہ السلام نے ایک کافر دا دماغ پاڑ کے رکھ چھڑیا. مینوں چکو جناب میں تواڈے کم آواں گا. چک لو کہ میں حضرت ابراہیم دے ہتھاں چ آیا. اس جوان نے اگے پتھر چکیا تے جڑی زنبیل موڑے تے پائی سی نا وہ کھول کے پتھر وچ سٹ لیا. قدم اگے رکھیا پھر آواز آئی جناب مینوں وی چکو. مٹھے ہو گئے ہو اجے تے میں گل نہ ہی لیا جدا میں ذکر کرنا ہے. اجے ابتدائی عشق ہے روتا ہے کہ آگے آگے دیکھیے ہوتا ہے کیا. دوسرا پتھر بول لیا جناب مینوں چکو. انج ویکھ تیرے کی خصوصیت ہے؟ آندا جناب میرے وچ خصوصیت ہے وے میرے وچ خصوصیت ہے وے کہ منوں اللہ دے نبی حضرت سیدنا اسحاق علیہ السلام دے ہاتھ لگے ہوئے نے. اچھا چوکیو بھی زمین وچ پا لیا. پھر قدم اٹھایا پھر آواز آئی منوں بھی چکو. ایک تیسرا پتھر پہ ہے تیری کی خصوصیت؟ انہیں آکھا جناب منوں اللہ دے نبی سیدنا یعقوب علیہ السلام دے ہاتھ لگے ہوئے نے. چک لو سی تواڈے کم آواں گے. تیسرا پتھر بھی چکیا زنبیل وچ پا لیا ٹر پے. اے نوجوان چلدیاں چلدیاں جدوں آئے بادشاہ دے کول. بادشاہ دے کول آئے سلام کیتا. سلام دا جواب ملیا. آؤ جی کیویں آئے ہو؟ جناب میں بھی فوج وچ بھرتی ہونا. اچھا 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 فوج وچ بھرتی ہونا جی. اجے کول کھلو کے گل کردے ہی سن پے اے نوجوان اللہ دے نبی سیدنا شمویل علیہ السلام نے اپنے خادم نو بھیجیا. انہیں ہاتھ وچ زرہ پھڑی ہوئی لیا کے بادشاہ نو کہندا جناب اے اللہ دے نبی اشمعیل علیہ السلام نے زرہ بھیجی ہے. آپ نے فرمایا اے جڑا تھوڑا 3,80,313 دا لشکر ہے اے زرہ اس لشکر وچوں جنوں پوری فٹ آئے گی اوہی بادشاہ نو قتل کرے گا. اے جنوں پوری آئی نا لو جی ایک پاسوں شروع کر دیتی پوانی. سب فوجی کسے نو پوری نہیں آئی. جدو اس جوان دی واری ہے آندا لیاؤ ہاں مینوں بھی پوا کے ویکھو. ہاں جدو پائی زیرہ بالکل فٹ جی میں بنی ہے دے ناپ دی سی. اور جی زیرہ پا لے. بادشاہ کہنے لگا بھئی جوان گل سن جانا ہے جا کے تو کافرانہ لڑنا ہے. وہ نوجوان کہنے لگے اچھا یار مینوں بادشاہ سلامت مینوں یہ دسو جے میں انہوں ماری دیاں تے کی دیو گے؟ میں کہا میں تے بڑا کھلا جا اعلان کیتا جیڑا انہوں مارے گا بادشاہ جالوت نو اپنی بیٹی دا رشتہ بھی دیاں گا تے دی سلطنت بھی دیاں گا. ٹھیک ہے جی لو جی پھر میں چلیا جی. بادشاہ کہنے لگا ٹھہر جا اے میری تلوار بھی لے جا اے میرا کوڑا بھی لے جا. اس جوان نے جڑی گل کی تھی نا انہوں نے کہا جناب کوڑا بھی کول رکھو تے تلوار بھی کول رکھو تینوں ضرورت نہیں پینی. نے کہا جی میں اصلے دے بھروسے تے نہیں چلیا. میں اصلے دے بھروسے تے لڑن نہیں بھروسے تے لڑن واسطے نہیں چلیا جی. کتے فرمایا میں اللہ دے توکل تے لڑن واسطے جا رہے ہیں. اللہ تے توکل ہی بڑا میرا. میں اللہ دے آسرے تے اللہ دے بھروسے تے جا رہے ہیں. انہوں نے کہا ٹھیک ہے بھئی جوان جی میں تیری مرضی. لو جی جدو لشکر ٹرن لگا نا تے بادشاہ نے ایک اعلان کیتا. انہوں نے کہا بھی گل سنو او سامنے آ گئی ہے نہر. نہر دے ارلے پاسے اسیاں تے پرلے پاسے وے دشمن دی فوج. اسی ہن اے نہر کراس کرنی. 3,80,313 فوجی نے. اے جدو نہر چ لنگنے نا تے خبردار کسے بندے پانی نہیں پینا.
تے پچھوں صبر کر کے آئے تھکاوٹ اخیر دی فرمایا پانی جڑا اللہ دے اس بندے نے حکم جاری کیتا اللہ نے اس حکم نو بھی قرآن وچ لکھیا ہے سارے بولیے ذرا ایک بار سبحان اللہ پھر بابا دے بلند بولیے ذرا سبحان اللہ اللہ کریم نے فرمایا فلما فصل طالوت بالجنود قال ان اللہ مبتلیکم بنہر فمن شرب منہ فلیس منی ومن لم یطعمہ فإنہ منی الا من اغترف غرفة بید حضرت طالوت نے فرمایا میرے لشکریوں سن لو ان اللہ مبتلیکم بنہر اللہ تانوں ازمانا چاہتا ہے بنہر ایس نہر دے نال فمن شارب منہ فلیس منی فرمایا سن لو جن نے ایدہ پانی پیتا او ساڑھے بچوں نہیں کی فرمایا جن نے پانی پیتا بولیے تھا او ساڑھے تو فرمایا وَمَن لَّمْ يَطْعَمْهُ فَإِنَّهُ مِنِّي تو جن نے نہ پیتا وہ ساڑھا ہی ہے فرمایا پانی نہیں پینا خبردار ہاں اتنی بات ضرور ہے إِلَّا مَنِ اغْتَرَفَ غُرْفَةً بِيَدِهِ نہر بھی ٹر دیاں اینج کر کے اپنی زبان تر کر سکتے ہو غرفہ بِيَدِهِ اپنی ایک لپنج پر کے وہ منہ پا سکتے ہو ڈیک لا کے نہیں جے پینا انہوں نے کہا جی ٹھیک جدوں آئے نا نہر دے قریب سفر کر کے آئے سن زبانہ بار اور نہ کھیا ہو انہاں جو فرمایا ہے کہ بھئی جڑا پانی پی لوے وہ ساڑھے بچوں نہیں اگے جالوت بادشاہ ہے تو وہ دے سپاہی بھی بڑے طاقتور نے تے اگے جا کے جو مرنا ہے تے جان بچاؤ انہاں جو آکھا جنہیں پانی پیتا میں نال کھڑنے تے پیو اونا جناب نہر ویچی سٹ لے اپنے اپنوں تے پانی پیوی جان ڈیکاں لا لا اے بنی اسرائیل سی بنی اسرائیل سی پر سن محمد مصطفیٰ دی امت دی شان نبی اللہ دے ویچ اس ٹائم موجود نے حکم دیتا جا رہے ہیں خبردار کسے پانی نہیں پینا لیکن کی ہویا انہوں نے ڈیکاں لا کے پینیاں شروع کر ہو سکتا نہ ویکھو مرضی سی ہو سکتا ہے پہلے حکم ازمانا سی ہو سکتا سی نہر وچوں بننے نکل دے فرما دے لو بھئی ہن جنہ پینا پی لو لیکن انہوں نے ڈیکاں لا کے پانی پینا شروع کر دیتا قربان جاواں محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی عظمت تو 1450 سال پہلے فرمایا ہے صبح سحری تو لے کے شام دی افطاری تک کوئی شے کھانی گھر دے کمرے چ بیٹھا ہے کنڈی بند ہے تالا بند ہے کوئی ویکھن والا نہیں ٹھنڈا پانی سامنے پہ ہے لیکن نہیں پیندا کیوں میرے نبی محمد مصطفیٰ فرمایا ہے اللہ جدوں بادشاہ طالوت نے فرمایا خبردار کسے بندے بھی پانی نہیں پینا جی ٹھیک ہے جدوں آیا لشکر نہر دے قریب ڈیکاں لا کے پانی پینا شروع کیتا ہے پانی پیوی جا رہے ہیں پانی پیوی جا رہے ہیں رج رج کے پانی پیندے جا رہے ہیں اور مفسرین کرام نے بڑی عجیب بات لکھی فرماتے ہیں ایک بندہ بھی پانی پی گیا دوسرا تیسرا چوتھا پنجواں پانی لشکر پیندا جا رہے ہیں لشکر والے پانی پیندے جا رہے ہیں یہ 3,80,000 313 بندے انہاں وچ صرف اونا بندیاں پانی نہیں پیتا کنے بندے باقی بچے اتنے بندے جتنے بدر دے اندر مصطفیٰ دے صحابی موجود 313 بندیاں نے پانی نہیں پیتا باقی 3,80,000 بندے نہر وچوں پانی پیوی جا رہے ہیں 313 بندے جدوں رہ گئے انہاں پانی نہیں پیتا حضرت طالوت نے فرمایا جنہ پانی پی لیا ہے وہ پیچھے جنہ پی لے آئے وہ پیچھے آ جاؤ جنہ نہیں پیتا ہن تسی اگے نکلو تسی ہوئی جنگ کرو گے جدوں
اگے لنگے نہر دے وچوں کہ جڑے پیچھے رہ گئے سن انہاں نے ایک جملہ بولیا بول کے آکھن لگے قالوا لا طاقت لنا اليوم بجالوت وجنوده قال الذين يظنون أنهم ملاقو الله كم من فئة قليلة غلبت فئة كثيرة بإذن الله والله مع الصابرين جڑے پیچھے رہ گئے جنہاں پانی پی لیا انہاں جدو سامنے کافران دا لشکر ویکھیا ہے بول کے انہوں نے قالوا لا طاقت لنا اليوم بجالوت وجنودی انہوں نے آج کوئی طاقت نہیں جڑی سانو اس جالوت دے لشکر کولوں بچا لوے جدو انہاں اے جملہ بولیا ہے قال الذین یظنون انہم ملاقو اللہ او بندے جڑے اگے لنگا جنہ پانی نہیں سی پیتا او بول کے آکھن لگے اوہ تسی پیچھے جانا تے ٹر جاؤ شادی گل سنو کم من فئات قلیلۃ غلبت فئۃ کثیرۃ بإذن اللہ واللہ مع الصابرین فرمایا تسی لشکر ویکھ کے حق چل انہاں کیا تسی جانا جاؤ انہاں کیا لشکر ویکھو گے کڈا لکھاں دی تعداد تے اگے تو تسی صرف 313 ہو انہاں کیا کم من فئاتن قلیلتن غلبت فئاتن کثیرتن باذن اللہ انہاں کیا کی ہویا جے کاٹاں ساڈی تعداد تھوڑی ہے کہ نہیں ایڈے لشکر نے جنہ دی تعداد تھوڑی ہے لیکن اللہ دی تائید و حمایت دے نال وہ کثرت والی جماعت تے غلبہ حاصل کر جاتے ہیں واللہ مع الصابرین اور اللہ صبر کرنے والیاں دے نال ہے تے جب اگے ٹرے نا جی پیر ناصر عباس صاحب انہوں نے ایک جملہ اور بولیا جڑا اللہ نے قرآن وچ درج فرمایا سبحان اللہ اس تو بھی ہولی کو وہ آیت میں پڑھی لینی انہوں نے بول کیا کہ وَلَمَّا بَرَزُوا لِجَالُوتَ وَجُنُودِهِ قَالُوا رَبَّنَا أَفْرِغْ عَلَيْنَا صَبْرًا وَثَبِّتْ أَقْدَامَنَا وَانصُرْنَا عَلَى الْقَوْمِ الْكَافِرِينَ جدو لشکر والے 313 جوان جدو اگے نکلے وَلَمَّا بَرَزُوا لِجَالُوتَ وَجُنُودِهِ جدو سامنے جالوت دا لشکر آمنے سامنے ہویا اے بول کے اندر ربنا افریغ علینا صبرن یا اللہ ساڑھے دلان وچ صبر انڈیل دے وَثَبِّتْ أَقْدَامَنَا یا اللہ ساڑھے قدمانو ثابت قدم رکھ وَانصُرْنَا عَلَى الْقَوْمِ الْكَافِرِينَ تے یا اللہ کافران دی فوج تے سانو فتح عطا فرما دے کہتوں اے لشکر چلے آئے اگے نکلیا اینا وچوں اوہی جوان جنہیں زمین تو پتھر چکے سن او جوان اگے نکلیا جنہیں پتھر اٹھائے سن اے جوان دو کماں دا بڑا ماہر سی دو کماں دا بڑا ماہر نمبر 1 گلیل چلانا انہیں کیا ہوندہ کدی منڈے گلیل چلان دے ہوندے سن آج کل تے آئی رہ گیا ایک چلانا لا کیوں بھئی ہے کہ نہیں گل پہلے کوئی شوق ہوندے سن شوق جنہوں نے شوق کیا جاندہ ہون پیو کول بیٹھے اممہ کول بیٹھی پتہ نہیں کی بیٹھا ہے کی نہیں بیٹھا اسی اپنے تیانے مگانا اس جوان دو فن سن ایک گوپیا گلیل چلانا تے نمبر 2 اور رسا انج وٹ کے نا تے دور انج رسا سٹدا سی اگلے دے گلے پے جاندا سی تانوں کھچ کے اپنے قدماں وچ لے آنا اور اس جوان دے وچ یہ دو خصوصیتاں سن کہ جدو بکریاں چراندے سن نا بکریاں جدو چرانیاں اگر کسی شیر نے آ کے بکری تے حملہ کرنا
ਇਹਨਾਂ ਪਹਿਲਾਂ ਦੂਰੋਂ ਗਲੇਲ 'ਚ ਪੱਥਰ ਰੱਖ ਕੇ ਉਹਦੀ ਅੱਖ ਤੇ ਮਾਰਨਾ ਤੇ ਦੂਰੋਂ ਰੱਸਾ ਵੱਟ ਕੇ ਇੰਜ ਸੁੱਟਣਾ ਉਹਦੇ ਗਲ 'ਚ ਪਾ ਕੇ ਖਿੱਚ ਕੇ ਆਪਣੇ ਕਦਮਾਂ ਵਿੱਚ ਸੱਦ ਲੈਣਾ ਕਰਨਾ। ਜਦੋਂ ਇਹਨੇ ਇਸ ਜਵਾਨ ਨੇ ਨਾ ਗੁਲੇਲ ਇੱਕ ਹੱਥ 'ਚ ਫੜੀ ਤੇ ਦੂਸਰੇ ਹੱਥ 'ਚ ਰੱਸਾ, ਤੇ ਜਦੋਂ ਸਾਹਮਣੇ ਆਇਆ ਨਾ ਜਾਲੂਤ ਬਾਦਸ਼ਾਹ ਦਾ ਲਸ਼ਕਰ, ਇਹ ਬਾਦਸ਼ਾਹ ਬੈਠਾ ਸੀ ਘੋੜੇ ਦੇ ਉੱਤੇ, ਉਹਨੇ ਵੇਖਿਆ ਵੀ ਸਾਰਾ ਲਸ਼ਕਰ ਪਿੱਛੇ ਵੇ ਤੇ ਇੱਕ ਮੁੰਡਾ ਅੱਗੇ ਅੱਗੇ ਆ ਰਿਹਾ। ਇਹ ਆਪਣੇ ਤਕੱਬਰ ਦੇ ਵਿੱਚ ਕਿ ਮੇਰੇ ਕੋਲ ਲੱਖਾਂ ਦੀ ਤਾਦਾਦ 'ਚ ਲਸ਼ਕਰ ਹੈ, ਘੋੜੇ ਤੋਂ ਜਲਦੀ ਨਾ ਉਤਰਿਆ ਥੱਲੇ ਤੇ ਆ ਕੇ ਨਾ ਬਿਲਕੁਲ ਸਾਹਮਣੇ ਉਸ ਜਵਾਨ ਦੇ ਖੜਿਆ ਕਹਿੰਦਾ ਕਿੱਧਰ ਆਇਆ? ਉਸ ਜਵਾਨ ਆਖਿਆ ਮੈਂ ਤੈਨੂੰ ਮਾਰਨ ਆਇਆ। ਹਾਏ ਹਾਏ, ਕੀ ਕਰਨਾ ਹੈ? ਮੈਂ ਤੈਨੂੰ ਮਾਰਨ ਆਇਆ। ਉਹਨੇ ਕਿਹਾ ਮਾਰਨ ਆਇਆ? ਕਿਨੂੰ? ਕਿਹਾ ਜੀ ਤੈਨੂੰ। ਆਪਣੇ ਹੱਥ 'ਚ ਵੇਖ ਗੁਲੇਲ ਫੜੀ ਏ, ਇੱਕ ਹੱਥ 'ਚ ਰਸਾ ਫੜ। ਤੂੰ ਮੈਨੂੰ ਮਾਰਨ ਆਇਆ ਕਿ ਕੁੱਤੇ ਦਾ ਸ਼ਿਕਾਰ ਕਰਨਾ ਹੈ? ਫਰਮਾਇਆ ਹਾਂ ਮੈਂ ਕੁੱਤਾ ਹੀ ਮਾਰਨ ਆਇਆ, ਮੈਂ ਕੁੱਤਾ ਹੀ। ਉਹ ਤੇਰੇ ਕੋਲ ਤੇ ਕੁਝ ਵੀ ਨਹੀਂ, ਨਾ ਤਲਵਾਰ ਨਾ ਤੀਰ ਨਾ ਨੇਜ਼ਾ ਨਾ ਭਾਲਾ, ਇਹ ਗੁਲੇਲ ਇਹ ਰੱਸਾ। ਕਲੰਦਰੇ ਲਾਹੌਰੀ ਦੀ ਜ਼ੁਬਾਨ 'ਚ ਦੱਸਾਂ ਕੀ ਕਿਹਾ? इकबाल बोल के अंदर काफिर है तो शमशीर पे करता है भरोसा, काफिर है तो शमशीर पे करता है भरोसा, काफिर है तो शमशीर पे करता है भरोसा, मोमिन है तो बेतेग भी लड़ता है सिपाही। फरमाया हाँ मैं कुत्ते नूं मारना है। हुण की आंदा है? ओ पुत्र मैनू तेरे ते ना रहम आउंदा पिया, तरस आउंदा, जा शाबाश वापस जा, किसे वड्डे नूं कल। फरमाया मैं ही आया, मैं ही आया, जा शाबाश तेनू बना, तू अजे की वेख्या पुत्र, जा जाके जवानी दी मौजां वेख, जा शाबाश। वो जवान ने आख्या गल्लां ना कर, सामने आ, सामने। उन्हें कहा मैं तो अगे ही सामने। फरमाया ठीक है, दसना मेरा फर्ज सी कि मैं तेनू मारन आया। जवान ने इंज करके मोढे नाल जदों खोली ना जंबील रखी ते विचों एक कढ़िया पत्थर। सुभान अल्लाह, इस तो भी होली आखो, तकरीर 2:30 बजे ही छड्डांगा जिवें तुसीं सुभान अल्लाह आखी। पत्थर कढ़िया, पत्थर कढ़ के ना ते रखिया गुलेल दे विच। हुण जालूत खलोता है सामने, इस जवान ने गुलेल च रखिया पत्थर ते इंज रख के जदों छड्डी ना गुलेल, मुफस्सिरीन कराम लिखदे ने इत्थे वजिया पत्थर बिल्कुल सामने ते उत्ते उन्हें पाई सी ज़िरा और खोद। पत्थर वजिया खोद दे विच, खोद फड़ गया दिमाग पेशानी विचों इधरों निकलिया ते पिछले पासों जाके निकलिया, इधरों वजिया पिछले पासों निकलिया। और मुफस्सिरीन ने लिखिया इतनी तेजी नाल पत्थर निकलिया कि बादशाह दे पिछे जेड़े फौजी सन, एक फौजी दे दिमाग विचों वड़िया, दूसरे च, दूसरे तो तीसरे, 3 फौजी बादशाह दे पिछे भी जांदे रह गए। जदों 3 फौजियां दे दिमाग फे ना उस पत्थर ने, इस जवान कीता की वो एक नाल इंज चलाई सी ना गुलेल ते जल्दी नाल फड़िया रस्सा ते उन्हें घुमा के, जे बादशाह डिग्गा नहीं थले, इंज सुट्टिया रस्सा ते गल च पिया, खिंच के लिया थले। अच्छा वैसे तफसीरां च बड़े दिलचस्प वाकयात भी लिखे, कहते लो जेडे 2 पत्थर सन ना, 2 पत्थर, एक पत्थर फिर कढ़िया, वो कढ़ के एक पासे चलाया, 30,000 फौजी मरे। एक मैनू आंदा मौलवी साहब गल सुनो, मैं क्या की आंदा जी एडा को पत्थर इन्ने फौजी, मैं क्या इस दौर च तेनू गल ही नहीं करनी चाहिए। आंदा क्यों? मैं क्या वो एडा को बंब होंदा है? नहीं बोले। मैं क्या वो इन्ना को बंब होंदा है ते वो पूरा पिंड उड़ा छड़दा है। ते मैं क्या हुण तेनू दसां ये गुलेल विच पत्थर पा के मारन वाला जना कौन सी? सुभान अल्लाह, इस तो भी होली आखो जरा एक बारी। ये नौजवान जिन्हें गुलेल दे अंदर पत्थर रख के काफिर जालूत वल सुटिया सी, ये अल्लाह दा बरगुज़ीदा नबी होवे, अल्लाह दा बरगुज़ीदा नबी होवे।
جدوں پہ کے دریا دے کنارے تے بہ کے زبور دی تلاوت کر دے سن چلدا پانی بھی رک جاندا رہا ہے آسمانہ تے اڈن والے پرندے بھی رک جاندے نے اے اللہ دے نبی سیدنا داؤد علیہ السلام نے اللہ دے نبی سیدنا داؤد علی نبینا و علیہ السلام آپ نے جدو رسا پا کے اس نو کھچیا ہے کھچ کے ریڑ کھچ دیاں جناب طالوت دے قدماں وچ لیا کے چک کے ماریا تے بول کے اندر لو بادشاہ جی اے کتا مار کے لے آیا اے کتا مار کے میں لے آیا ہوں جدو اتنا جملہ جناب طالوت بادشاہ سنیا ہے طالوت بادشاہ جدو اتنا جملہ اس نوجوان دا سنیا تے ہس کے آکھن لگے اے جوانو میں وعدہ کیتا سی کہ جڑا جالوت بادشاہ نو مار کے آئے گا اپنی بیٹی دا او دے نال نکاح بھی کراں گا ادھی سلطنت بھی دیاں گا اے بیٹا تینوں مبارک ہوے میں اپنی بیٹی دا نکاح بھی تیرے نال کرنا گا تے ادھی سلطنت بھی تینوں دیاں گا تے تیرے واسطے ایک خوش قسمتی والی گل اے وی ہے پترا تیرے نال میری بیٹی دا نکاح اللہ دے نبی سیدنا اشمعیل علیہ السلام خود پڑھان گے اللہ دے نبی اشمعیل علیہ السلام خود تیرے نال میری بیٹی دا نکاح پڑھان گے گرامی قدر حضرات حضرت سیدنا داؤد اللہ نبینا علیہ السلام انشاءاللہ اگلے جمعہ باقی آپ دا ذکر پاک کیتا جائے گا وآخر دعوانا الحمدللہ رب العالمین